شوال المکرم دا تیسرا جمعہ ہے اور آج 16 شوال المکرم دی اسلامی تاریخ ہے۔ اس مہینے دے اندر 14 تاریخ تو لے کے 17 تاریخ تک اسلام دے اندر ایک عظیم جنگ لڑی گئی اور اس جنگ دا نام ہے غزوہ احد۔ غزوہ کہندے نے اس جنگ نو جس دے اندر حضور خود شریک ہوئے۔ احد دا معنی اکیلا۔ مدینہ الرسول تو تقریباً کوئی 3 میل دا فاصلہ ہے۔ حضور علیہ السلام دے روضہ مبارک تو تقریباً کوئی 3 میل دا فاصلہ ہے۔ اس فاصلے تے ایک پہاڑی ہے جس کا نام ہے احد پہاڑ۔ ایک موقع تے حضور علیہ السلام نے فرمایا کہ لوگوں، جس شخص نے جنتی پہاڑ دا دیدار کرنا ہوئے وہ احد پہاڑ دا دیدار کر لے گا۔ اور ایک موقع تے آقا علیہ السلام نے فرمایا کہ پہاڑ میرے نال پیار کرتا ہے، مصطفیٰ یہ نال پیار کرتا ہے۔ بلکہ آقا علیہ السلام ایک دن سفر کردیاں اس پہاڑ تے سوار ہوئی۔ اس پہاڑ نے حضور دے قدماں دے بوسے لے، حضور دے قدماں نو چومیا اور جنبش دے اندر آ گیا، تھر تھرایا، کمیا۔ حضور علیہ السلام نے نبوت والی اڈی مبارک اس پہاڑ تے ماری، فرمایا کہ احد ٹھہر جا، تینوں علم نہیں کہ تیرے تے ایک نبی سوار ہے، ایک صدیق سوار ہے اور 2 شہید سوار ہیں۔ اور حضور اکرم رحمت عالم صلی اللہ علیہ وسلم اس پہاڑ دے بارے آقا علیہ السلام نے فرمایا کہ پہاڑ میری جدائی وچ روندا ہے اور چیخاں مار مار کے روندا ہے۔ تو کفار مکہ نے جدو انہاں دے عزیز و کارب کچھ بدر دے اندر شہید ہوئے 1 سال پہلے، غزوہ بدر 2 ہجری دے اندر ہویا اور غزوہ احد 3 ہجری دے اندر ہویا۔ بدر دی جنگ رمضان المبارک دے اندر لڑی گئی اور احد دی جو جنگ ہے وہ شوال المکرم دے اندر لڑی گئی۔ عجب اتفاق ہے کہ غزوہ بدر 17 رمضان المبارک میں لڑی گئی اور حضرت امیر حمزہ جو حضور علیہ السلام دے چاچا جان نے، علماء اور مختلف تواریخاں دے اندر موجود ہے کہ آپ دی شہادت غزوہ احد دے اندر ہوئی۔ بعض مورخین نے لکھا ہے کہ 16 شوال اور بعض نے لکھا ہے کہ 17 شوال نو حضرت امیر حمزہ نو شہادت جیسی دولت نصیب ہوئی۔ تو قریش مکہ اور کفار مکہ نے ایک منصوبہ بنایا کہ بھئی ساڑھے بہت سارے عزیز بدر دے اندر جہنم حاصل ہوئے اور اسی انہاں دا بدلہ لئیے۔ ایک میٹنگ بلائی مکہ دے اندر اور میٹنگ دے اندر طے پایا کہ اسی اپنے عزیزاں دا بدلہ لینا ہے۔ حضور علیہ السلام دے چاچا جان حضرت عباس جو مکہ شریف دے اندر سن، آپ نے جدو قوم کفار دا منصوبہ اور میٹنگ اور اجلاس دے بارے علم ملیا نے تو آپ نے خبر اپنے ایک غلام دے ذریعے مدینہ الرسول دے اندر پہنچائی کہ آقا اپنا انتظام کر کے رکھنا۔ حضور علیہ السلام نے اپنے غلاموں کو بلایا کہ بھئی اس طرح قریش مکہ دے کو سردار کچھ کفار دے سردار بدلہ لینا چاہتے نے، تو ہر غلام نے کیا کہ آقا جتے حکم کرو گے اپنی جان قربان کر دیں، بس تسا حکم کرنا۔
हुजूर रहमत आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम 1000 काफिला 1000 गुलामान रसूल लेके आप मदीनतुर रसूल तो टुरे और 14 शव्वाल और जुमातुल मुबारक में आप मैदान उहद के अंदर पहुँच गए और कुफारे मक्का दे बड़े बड़े जरनैल पहलवान कमो पेश 3000 दे लगभग उस मैदान के अंदर पहुँचे। जब उस मैदान के अंदर गुलामान रसूल पहुँचे तो अब्दुल्ला इब्ने अबी जो कि रईसुल मुनाफिक सी, कुछ लोग वो भी सन कमो पेश 300 लोग, उन्हें बहुत सारे ऐसे मशवरे दिते, लेकिन आका अलैहिस्सलाम ने मदीनतुर रसूल दे अमन नू बहाल रख दिया अब्दुल्ला दे किसे मशवरे ते आपने कान नहीं करे। और जब उस मैदान के अंदर पहुंचे रईसुल मुनाफिकीन अपने 300 आदमी लेके वापस आ गए कि भाई साड़ी कोई तजवीज़ साड़ी कोई गल नहीं मनी जा रही, असी क्यों लड़िए। जब वापस आ गए 700 रह गए गुलामान रसूल, तो मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया कि मेरे दोस्तों बेलियो सजनों परेशान होने की लोड़ नहीं, साढ़े नाल साढ़े अल्लाह की मदद शामिल है। हस्बुनल्लाहु व निअमल वकील नेमल मौला व नेमन नसीर, कि साडा मौला साड़ी मदद करने वास्ते तैयार है। और ऊद पहाड़ जो है उसी दे दामन दे अंदर शुहदा दे कब्रिस्तान ने, शुहदा दे कब्र ने, जिन्ना कब्र दे अंदर हजरत सैयदना अमीर हमजा दी भी कब्र मुबारक है। और आज भी बहुत सारे आशिकाने रसूल या पीर वाले दिन या बुध वाले दिन जदों सरकार अमीर हमजा दी बारगाह विच हाज़िर होंदे ने, जो दुआ मंगते हैं आप दे सदके मौला पूरी कर छड़दा। आका अलैहिस्सलाम नू अपने एक महबूब चाचे नाल बड़ा ही प्यार सी हजरत अमीर हमजा नाल। हुजूर रहमत आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कुफारे मक्का जदों पहुँच गया आका अलैहिस्सलाम ने समझाने की कोशिश की, लेकिन ना समझे। हुजूर अकरम रहमत आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने आपको एक तलवार सी और बड़ी खूबसूरत तलवार सी, तो आपने असहाबे रसूल के दरमियान विच खड़े होके किया कि कौन है जो इस तलवार का हक अदा करेगा। तो तमाम असहाब विचों हजरत अबू दुजाना एक सहाबी रसूल सन और बड़े ही पक्के और सच्चे आशिक रसूल सन। तो हजरत अबू दुजाना खड़े हो गए और कहने लगे कि आका हक अदा करन तो मुराद की है। फरमाया कि इतने कुफार नू मारो, इतने कुफार नू जहन्नम वासिल करो कि तलवार टेढ़ी हो जावे, और जदों समझो ना तलवार टेढ़ी होगी तो तलवार का हक अदा हो गया होगा। तो हजरत अबू दुजाना बारगाह मुस्तफ़ा के अंदर खड़े हो गए, कहने लगे कि आका जी हुक्म हो वेखते शहादत मैं कबूल करने वास्ते तैयार हाँ। और 2 मौके ऐसे आए खैबर के मौके ते भी, जदों कई रोज़ गुजर गए खैबर का किला फतह ना होया, आका अलैहिस्सलाम ने शाम नू खड़े होके किया कि सुबह ये तलवार और ये आलम उस शख्स नू देवांगा जिहदे नाल खुदा भी प्यार करता होवे, मुहम्मद मुस्तफ़ा भी प्यार करता होवे। असहाबे रसूल सारी रात बेचैन रहे, परेशान रहे कि ना जाने कौन खुशबख्त है जिहदा इंतखाब निगाह नबुव्वत कर चुकी है। तमाम रात इसी इंतजार के अंदर रहे, हुजूर ने मेरा इंतखाब करना है, हुजूर ने मेरा इंतखाब करना है। लेकिन जब सुबह हुई निगाह नबुव्वत का इंतखाब होया तो मौला कायनात ते नजर पई। फरमाया कि आईना अली जुन, कहाँ है अली मुर्तज़ा। अली मुर्तज़ा ने सदाए नबुव्वत सुन के लब्बैक या रसूल अल्लाह, आका मैं हाजिर हाँ। हुजूर अलैहिस्सलाम ने फरमाया कि अली आज मुस्तफ़ा दा अलम भी तू थाम ले, मुस्तफ़ा दी तलवार भी तू थाम ले। और फिर खैबर दा मैदान फिर मौला कायनात दे हत्थों फतह कराया। और इसी तरह उहुद के अंदर हुजूर अलैहिस्सलाम ने फरमाया कि कौन शख्स है जो इस तलवार का हक अदा करेगा। तो हर सहाबी खड़े हो गए, लेकिन जुरत ना हुई। हजरत अबू दुजाना खड़े हो गए और बारगाह नबूवत के अंदर खड़े होके हाथ बन के कहने लगे कि आका हक अदा करन तो मुराद। फरमाया कि इतने कुफार नू मारो
کہ تلوار ٹیڑھی ہو جائے. تو حضرت ابو دجانہ نے کیا کہ حضور سعادت قبول کرنے واسطے میں جو تیار ہوں. آقا علیہ السلام نے احد دے میدان دے اندر جو تلوار دیتی وہ حضرت ابو دجانہ نو دیتی. اور حضرت ابو دجانہ ایسے عاشق رسول سن کہ حضور نبی معظم رحمت عالم صلی اللہ علیہ وسلم جتنی دیر تک آپ اپنی مجلس کے اندر رہندے سن دائیں بائیں نہیں دیکھتے سن بلکہ حضور دا چہرہ ہے مصطفیٰ ہی دیکھتے سن. میرے سلطان پاک فرما دے تن میرا اے چشیمہ ہووے تے میں ویکھنا مرشدی اے رجان ہووے تن میرا اے چشیمہ ہووے تے میں ویکھنا مرشدی اے رجان ہو اتنا ڈٹھیا تے مینوں صبر نہ ہوئے تے میں ہور کتے والے اے بجان ہو مرشد دا او دیدار باہو تے مینوں لکھی کرونا اے حجان حضرت ابو دجانہ نے جدو آپ نے جنگ دی ابتدا فرمائی علماء نے لکھی ہے کہ آپ کے سامنے ایک کافر آ گیا اور حضور رحمت عالم صلی اللہ علیہ وسلم دی نگاہ دیکھی سی. آپ نے ابو دجانہ نے فرمایا ابو دجانہ تلوار چک لے حضور دشمن خدا ہے دشمن مصطفیٰ ہے. آقا تو اڈا بھی دشمن ہے خدا دا بھی دشمن ہے. حضور رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ دشمن تو ہے لیکن باپ دے ابو دجانہ دا ہے. اپنے باپ دے سر تو تلوار چک لے. رحمت للعالمین دی رحمت گوارا نہ کرے گی کہ ابو دجانہ دے باپ دے سر دے اتے مصطفیٰ دی تلوار چل جاوے. حضور رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ وہ ابو دجانہ چاہے کافر ہے چاہے مسلمان ہے باپ تو باپ ہی ہے. تو حضرت ابو دجانہ نے کیا کہ حضور دشمن دی صفحہ دے اندر شامل سی. آقا نے فرمایا کہ بے شک دشمن دی صفحہ دے اندر شامل سی لیکن میں تے دنیا دے اندر رحمت بن کے آیا. حضور علیہ السلام نے ہمیشہ کافر باپ بھی ہے وہ تے بھی شفقت فرمائی. فرمایا کہ چاہے کسی دا باپ ماں کافر غیر مسلم ہے لازم ہے کہ اس کی تعظیم کرے. اور غزوہ بدر دے اندر ایک موقع ایسا بھی آیا کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی تلوار دی زد دے نیچے آپ دا بیٹا آ گیا سی. تو آپ دے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا بیٹا کہندا ہے کہ میں اس جنگ دے دوران میری تلوار دے زد دے نیچے میرا باپ ابو بکر آ گیا لیکن میری محبت نے میرے پیار نے تلوار نہ چلائی کہ میرا باپ ابو بکر ہے. تو ایک دن آپس وچ مکالمہ جدو ہویا نا باپ بیٹیاں دا بیٹے نے کہا کہ باپ تسی میری تلوار دی زد دے نیچے آئے سو لیکن باپ دی محبت نے تلوار نو اٹھا لیا. تو حضرت ابو بکر صدیق کہنے لگے کہ کاش کہ تم میری تلوار دے زد دے نیچے آ جاندہ تو میں دشمن مصطفیٰ سمجھ کر تیرا سر قلم کر دیتا. میں کدی بھی گوارا نہ کرتا کہ میرا بیٹا اور کدی بھی نہ سوچتا کہ میرا بیٹا ہے کیونکہ ایمان مصطفیٰ دا تقاضا ہی ہے. اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا نے کہ لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین کہ تواڈے وچوں کوئی بھی بندہ اس وقت تک کامل ایمان والا نہیں ہو سکتا جب تک اپنے ماں باپ نہ لو بہن بھراواں نہ لو اپنی مال اولاد نہ لو بیوی بچیاں نہ لو سب تو ود کے مصطفیٰ نال پیار نہ کر لے گا ادو تک تواڈے وچوں کوئی بندہ کامل ایمان والا نہیں ہو سکتا. تو میرا ذکر ایسی کہ حضرت ابو دجانہ نے جدو تلوار چلائی باپ سامنے آ گیا حضور دی نگاہ نبوت پئی. آپ نے فرمایا ابو دجانہ یہ تلوار چک لے حضور دشمن خدا ہے دشمن مصطفیٰ ہے. فرمایا کہ بے شک میرا بھی دشمن ہے میرے خدا دا بھی دشمن ہے لیکن باپ تے حضرت ابو دجانہ دا ہے
مصطفیٰ دی تلوار کدی بھی گوارا نہیں کرے گی کہ میری اس تلوار نہ تیرا باپ زخمی ہو جائے یا اس کا سر قلم ہو جائے۔ اور ایک موقع ایسا بھی آیا کہ حضرت ابو دجانہ جنگ کردیاں آپ دی تلوار دے نیچے ایک عورت آ گئی، آپ اس عورت دا سر قلم کرن لگے، اور جدو سر قلم کرن لگے میرے مصطفیٰ کریم دی نگاہ پئی، فرمایا کہ او ابو دجانہ مصطفیٰ کریم دی تلوار نو کدی بھی رنگ نہ کرنا اس عورت دے رنگ دی وجہ تو۔ حضرت ابو دجانہ نے کیا کہ حضور ہندہ ہے، ایک دشمن ہے، میری خواہش ہے کہ میں اس کا سر قلم کر دیا۔ میرے مصطفیٰ کریم رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ تلوار مصطفیٰ دی ہے، کاش کہ تیری اپنی تلوار ہوندی تو سر قلم کر دیندہ۔ اور یہ تلوار ہے کہ جس تلوار نو رحمت للعالمین نے اپنے ہتھاں نال پھڑیا۔ حضور رحمت عالم صلی اللہ علیہ وسلم دے چاچا جان بھی اسی جنگ دے اندر شہید ہوئے، اور ایک میں اور عاشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا تذکرہ پڑھ رہے سی حضرت حنظلہ۔ جدو آقا علیہ السلام نے مدینہ رسول نے بازاروں میں اعلان فرمانے کل جہاد الجہاد الجہاد، تو حضور علیہ السلام دی آواز نو سنتے ہیں لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ، لوگ باہر آگے۔ اور اسی رات حضرت حنظلہ بڑے عاشق مصطفیٰ گزرے، تاریخ نے لکھا کہ وہ رات پہلی رات سی، سہاگ والی رات، تو دی شادی دی رات سی، لیکن حضرت حنظلہ دے کنا بھی جدو مصطفیٰ کریم دی آواز پئی تو حضرت حنظلہ اسی حالت کے اندر اٹھے، اور آپ نے اپنے جسم دے کپڑے پہن کر بارگاہ مصطفیٰ دے اندر حاضر ہو گئے۔ حضور رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے کہنے لگے کہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ، آقا میں حاضر ہاں، اور آپ کی محبت ہے تقاضا سی۔ آپ نے بھی نہ دسیا کہ حضور میں غسل کرن والا ہاں، لیکن حضرت حنظلہ نے حکم مصطفیٰ دی تعبیل کر دیا، آپ دے لشکر دے اندر شامل ہوئے۔ تاریخ نے لکھے ہے کہ حضرت حنظلہ کفار نہ جنگ کر دیا بہت سارے کفار نو جہنم واصل کیتا، آخر ایک لعین نے آپ نو بھی ایک آپ دے اتے بھی وار کر کے آپ نو شہید کر دیتا۔ حضرت حنظلہ دامن احد پہاڑ دے قریب ایک سراغ دے قریب آپ دا لاشا پیا سی۔ جدو جنگ احد مکمل ہو گئی، حضور رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اصحاب رسول دے لاشے کٹھے کیتے جان، تو جدو تمام دے لاشے مل گئے لیکن حضرت حنظلہ دا لاشا نہ ملیا، نبی معظم دی بارگاہ دے اندر آئے، حضور رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے نگاہ اٹھائی، فرمایا کہ حنظلہ تو جنتی ہے، حنظلہ تو جنتی ہے، حنظلہ تو جنتی ہے۔ اصحاب رسول نے کیا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حنظلہ ہے کس طرف؟ تو میرے آقا نے فرمایا کہ آسمان تو 70,000 فرشتے حضرت حنظلہ نو غسل دین واسطے آئے ہوئے نے۔ اور حضور رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ فلاں مقام تے بدنا دا پانی ہے، چاندی دے برتن نے، غسل دین والے فرشتے نے، سوال ہے کہ شہید نو غسل تے ہے ہی نہیں، لیکن میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ حنظلہ نو غسل دین والے آسمانی مخلوق سی، اور غسل اس وجہ تو دیتا جا رہا سی کہ جدو آپ قافلے دے اندر شامل ہوئے سن، آپ شب عروسی وچوں نکلے سن، آپ نے غسل نہ کیتا، لیکن حکم رسول من دیا آپ دے قافلے دے اندر شامل ہو گئے۔ اور آج بھی حضرت حنظلہ دا جو لقب ہے غسیل الملائکہ، یعنی آپ نو غسل دین والے فرشتے سن، اور حضور رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میں اپنی اکھاں نال دیکھ رہا کہ حضرت حنظلہ جنت دے اندر پرواز کر رہا سی۔ اور اسی طرح ایک اور صحابی رسول حضرت زیاد بن سکن رضی اللہ تعالیٰ عنہ، آقا علیہ السلام دے بڑے پیارے غلام سن۔ اس غلام دے بارے بھی علماء نے لکھے کہ اس جنگ دے اندر آپ لڑتے لڑتے شہید ہو گئے، اور جدو آپ شہید ہوئے تو آپ زخمی حالت دے اندر زمین تے لیٹے رہے۔ ایک صحابی رسول پانی دا مشکیزہ لے کے جا رہا سی، آپ نے کہا کہ اوے زیاد کیا پانی دی طلب ہے؟ آپ نے کہا کوئی پانی دی طلب نہیں۔ دوسرا صحابی آیا، دوائی دی طلب ہے، مرہم کرا لو۔ تو حضرت زیاد بن سکن رضی اللہ تعالیٰ عنہ آپ نے کہا کہ نہ پانی دی طلب ہے، نہ مرہم دی طلب ہے، نہ دوائی دی طلب ہے۔ اس مشکیزے والے نے پوچھا کہ دس کہ زندگی دی اندر طلب کی ہے؟ تو حضرت زیاد بن سکن نے کیا کہ میری زندگی دی پہلی اور آخری دعا ہے کہ مرن تو پہلے میں چہرہ مصطفیٰ دی تلاوت کر لوں۔ اس مشکیزہ اٹھان والے نے
حضرت زید بن سکن نو اٹھایا مشکیزہ زمین تے رکھ دیتا اور اپنے موڈیاں تے زخمی لاش نو چکیا اور چلدیاں چلدیاں بارگاہ مصطفیٰ دے قریب پہنچے. حضرت زید بن سکن نے کیا او میرے تے احسان کرن والے میری زندگی دی تو خواہش پوری کر چھڈی, مینوں پہلے مصطفیٰ قریب تو دور اتار دے, میں بھی بے ادبی برداشت نہیں کروں گا کہ حضور نیچے بیٹھے ہوں اور میں کندھیاں تے بیٹھا ہوں. تو حضرت زید بن سکن دے بارے علماء نے لکھے ہے کہ آپ زمین تے لیٹ گئے زخمی حالت دے اندر, آپ دا پورا جسم لہو لہان سی, زخمی سی, خون بہ رہا سی, لیکن آپ نو پرواہ نہیں سی. حضرت زید بن سکن نو اس مشکی دے والے نے پوچھیا کہ یہ تے دس کہ اتنی تکلیف اتنی پریشانی شین تو بعد آخر وجہ کی ہے؟ تو میاں محمد نے اپنی زبان دے اندر اس عاشق مصطفیٰ دی ترجمانی اس طرح کی تھی. ہجری تیرا جے واقع پانی منگے, ہجری تیرا جے پانی منگے تے کھونے نہ دے گنا, او جی کر دے آقا سامنے بٹھا کے اج درد پرانے چھیڑا کہ تو بیلی تے آقا تو بیلی تے سب جگ بیلی تے اڑ بیلی بھی بیلی تے سجنا بازی اے محمد بخشا اج سنجی پئی حویلی. حضرت زید بن سکن زمین دے اتے کسیڑ دے بارگاہ مصطفیٰ دے اندر پہنچے. حضور ایک پتھر دے بیٹھے ہوئے سن, آپ دے قدم نیچے دی طرف لٹک رہے سن. حضرت زید بن سکن نے حضور دے قدمہ دے اتے اپنے رخسار رکھ دیتے, اپنے رخسار رکھ دیتے, رونا شروع کر دیتا. آقا علیہ السلام نے حضرت زید بن سکن نے اٹھایا, زخمی حالت کے اندر اپنے سینے نہ لگایا اور فرمایا کہ زید بن سکن آپ نے اعلان کر دیتا کہ جس نے جنتی بندے دا دیدار کرنا ہوئے زیاد دا دیدار کر لے گا. حضور رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا زید بن سکن کیوں رو رہے ہیں؟ عرض کی تھی آقا روتے اس وجہ تو رہے ہیں کہ نہ جانے میں تے ایک دعا منگی سی کہ جدو میری دنیا وچوں واپسی ہوئے چہرہ مصطفیٰ سامنے ہوئے, میں حضور دے چہرے دا دیدار کردہ میری روح پرواز کر جائے. آقا میں اس وجہ تو رو رہا سی کہ پتہ نہیں زندگی مہلت دے وے یا نہ دے وے, لیکن حضور تسی لجپال ہو, لجپالی کر چھڑیے. میرے آقا علیہ السلام نے فرمایا زید بن سکن جاج تیرے تے خدا بھی راضی ہے, محمد مصطفیٰ بھی راضی ہے. حضرت زید بن سکن نے جدو آپ دی دنیا وچوں واپسی ہوئی تو آپ دے دونوں رخسار جو سن حضور دے قدمہ دے اندر رکھے ہوئے سن. اور میاں محمد نے اس مقام تے بھی کیا خوبصورت گل کی تھی. آپ فرماتے ہیں میں نیواں او میرا مرشد اونچا اور میں نیواں میرا مرشد اونچا تے اچھیاں سنگی لائی اور صدقے جاواں انہاں اچھیاں تاہیں اور جنہاں نیویاں نال نبھائی اور خشخص جلنا قدر نہ میرا اور خشخص جلنا قدر نہ میرا تے صاحب نو وڈھائیاں تے میں گلیاں دا اے روڑا کوڑا او محل چڑھایا سایاں اور در مرشدی دا او خانہ کعبہ تے حج ضروری کریے او تقوی رکھ محبوبہ والا او چل دوارا ملیے اور سپنے وچ مینوں ماہی ملیا تے میں گل وچ پا لیاں باواں او ڈردی مردی اکھ نہ کھولا کتے پھر وچھڑ نہ جاواں.
حضرت زیاد بن سکن دی روح پرواز ہوئی تھی حضور دے قدمہ دے اندر، اور آپ دی آخری خواہش بھی تھی، آخری بات حضرت سیدنا امیر المؤمنین سید الشہداء حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ حضور علیہ السلام دے چاچا جان سن، آپ دے چاچا جان سن۔ ہندہ نے اپنی غلام نو وحشی نو کیا، اور وحشی امیر حمزہ نے بدر دے اندر میرے باپ عتبہ نو جہنم واسل کیتا سی، قتل کیتا سی، میں اس کو بدلہ لینا چاہنی ہوں۔ وحشی نے کہا کہ جتنا انعام و کرام جو منہ بولے گا وہ ملے گا، لیکن میری خواہش ہے کہ امیر حمزہ نو قتل کرنے تو بعد اس کا کلیجہ میں چبانا چاہوں گا، اس کا جگر میں چبانا چاہنی ہوں۔ وحشی نے افادہ لے لیا، دنیا دا کتا سی حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ۔ بدر دے اندر بھی آپ دا بہت بڑا کردار سی، احد دے اندر بھی بہت بڑا کردار سی، لیکن احد دے اندر آخر اللہ نو آپ پیارے و شہید ہوئے، اور وحشی نے پھر آپ کا پیٹ ذبح کیتا، اور پیٹ ذبح کرن تو بعد آپ دا جگر نکالے، اور جگر نکال کے ہندہ نو کیا کہ ہندہ اس جگر نو چبا لے، لیکن ہندہ اس جگر نو چبا نہ سکی۔ پھر اس وحشی نے آپ دے دونوں ہاتھ شہید کیتے، ٹکڑے ٹکڑے کیتے۔ پھر اس وحشی نے آپ دی دونوں اکھاں کٹ دیتیاں، آپ دا نک کٹ دیتا، آپ دے کن شہید کیتے، آپ دے دن توڑ دیتے، آپ دے لبن شہید کر دیتا۔ ہندہ نے انہاں تمام چیزاں شہید کرن تو بعد ظلم در ظلم کر کے ایک ہار بنا کے اور جسم دے ٹکڑے ٹکڑے کر کے ہندہ کو لے گیا، اور کہنے لگیا کہ میں تیری خواہش پوری کر دیتی۔ ہندہ کون سی؟ ابو سفیان دی بیوی سی، معاویہ دی والدہ سی، یزید دی دادی سی۔ اس خاندان نے شروع تو ہی اس خاندان مصطفیٰ نہ ظلم کر دے رہے۔ اخیر حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے جسم دی بوٹی بوٹی ہو گئی۔ حضور اکرم رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے اپنے بھائی علی کو فرمایا کہ علی جاؤ، ساریاں دی لاشاں مل گئی ہیں، لیکن میرے چاچا امیر حمزہ دی لاش نہیں ملی، دیکھ کر تو آؤ۔ حضرت مولا کائنات جدو آپ احد پہاڑ دے دامن دے اندر گئے، آپ نے دیکھا کہ حضرت امیر حمزہ آپ دی آنکھاں بھی شہید نے، آپ دی نک بھی شہید ہے، آپ دے دند اور لب بھی شہید نے، آپ دے کن بھی شہید نے، ہاتھاں دیاں بوٹیاں بوٹیاں نے، دل نکالا گیا، جگر نکالیا گیا، اور نکالن تو بعد وجود دے ٹکڑے ٹکڑے ہو کے مولا کائنات نے جدو امیر حمزہ دا لاش مبارک نو دیکھیا، آپ روئے اور بارگاہ مصطفیٰ دے اندر پہنچے۔ آقا دنیا دے اندر بڑے بڑے ظلم دیکھے، بڑی بڑی تاریخی واقعات دیکھے، ظلم دیاں داستانہ دیکھیاں، لیکن حضور میرے چاچا حضرت امیر حمزہ تے جو ظلم اور داستان تاریخ نے رقم کر دیتی ہے، میں اس کی مثال نہیں بیان کر سکتا۔ آقا علیہ السلام تشریف لے گئے، حضور اکرم رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے آپ جب اس مقام تے پہنچے، حضور رحمت عالم نے اپنے چاچا دا لاشا دیکھیا، محبوب چاچا جو ہمیشہ ہر مقام تے حضور دی خدمت واسطے کھڑے رہے۔ نبی معظم رحمت عالم صلی اللہ علیہ وسلم آپ نے اپنے محبوب چاچے دے لاشے نو دیکھ کے اتنے روئے کہ ہچکیاں بن گیاں۔ حضور نبی معظم رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے مولا کائنات کو مخاطب ہو کے فرمایا کہ دنیا دے اندر بڑے بڑے شہید ہون گے، لیکن تمام شہیدان دی سرداری اللہ نے میرے چاچے نو عطا فرمائی ہے، حضرت امیر حمزہ نو عطا فرمائی ہے۔ حضور نبی معظم رحمت عالم صلی اللہ علیہ وسلم دے چاچا جان اسی غزوہ احد دے اندر شہید ہوئے، اور آقا علیہ السلام نے جدو اصحاب رسول دے واری واری جنازے پڑھائے، شہداء دے جنازے پڑھائے، حضرت امیر حمزہ اس شخصیت نے کہ جنہ دا جنازہ ایک باری نہیں بلکہ مصطفیٰ کریم نے 70 مرتبہ جنازہ پڑھایا۔ اور آج بھی دیکھ لو شہداء دے قبرستانہ دے اندر جا کے جتنے بھی حجاج کرام، جتنے بھی حاجی عمرے والے لوگ گئے نے، ہر ایک دا عقیدہ ایمان ہے کہ جو دعا کسے مقام تے بھی قبول نہ ہوئے، مصطفیٰ کریم دے چاچا جان دے مزار اقدس تے چلے جاؤ تے ہر دعا ہی قبول ہو جاوے گی۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔